دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے، دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے، طے کر رہا ہے جو تو 2 دن کا یہ سفر ہے، طے کر رہا ہے جو تو جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے، باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے، باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے، اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے، اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے، دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے، یہ اونچی اونچی مخل کچھ کام کے نہیں ہے، یہ عالیشان بنگلے کچھ کام کے نہیں ہے، 2 گز زمین کا ٹکڑا چھوٹا سا تیرا گھر ہے، 2 گز زمین کا ٹکڑا چھوٹا سا تیرا گھر ہے، دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے۔ علیہم الذین ورثوا علمهم العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، فَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ سیانے کہندے نے جڑی ہووے خواب بیڑی ہوندی اس دیے تعبیر چنگی، تے کئی پھل کھان وچ ہین کوڑے پر ہوندی انہاں دیے تاثیر چنگی، تے بندیاں وچوں کئی بندے ہیں انج دے وچوں گندے تے اتوں تصویر چنگی، او چنگا او سنو جان تو اے عابد جس بندے دی ہووے اخیر چنگی۔ اس وقت دنیا تے سارے لوگ 2 طرح دی کوشش کر رہے ہیں، بعض لوگ کوشش کرتے ہیں کہ انہاں دیاں ضرورتاں پوریاں ہو جان، اور بعض لوگ اس کوشش چ لگے نے کہ انہاں دیاں خواہشاں پوریاں ہو جان۔
دوویں بندے صبح گھروں نکلتے ہیں، ضرورت مند بھی اور خواہش مند بھی۔ ضرورت مند کامیاب لوٹتا ہے اور خواہش مند ناکام لوٹتا ہے۔ ضرورت مند کا یہ ذہن ہوتا ہے کہ بچیاں دی دار روٹی لب جائے، شام دا آٹا دانا لب جائے تے کل دی پھر اللہ دے سپرد۔ وہ شام نو واپس لوٹتا ہے، جڑا بھی کوئی دانا پھکا انہوں ملتا ہے، واپس جاندے ہیں کہندا جاندا ہے چلو واہ سارے نہیں تے تھوڑے جے لب گئے نے، چلو اینے ہی بڑے اللہ دا شکر ہے۔ خواہشات نو پورا کرن والا بندہ جدو شام نو واپس لوٹدا ہے تو کہندا ہے اے بھی پوری ہو گئی تے اے بھی پوری ہو گئی تے اے بھی ہو گئی تے کتے آ بھی ہو جاندی نا تے کیا بات سی۔ چلو منہ وینگا جا کر کے واپس ناکام لوٹدا ہے۔ کسی بادشاہ دا ایکو پتر سی، انہیں اپنے نوکراں غلاماں نو کہہ رکھیا سی کہ میرے پتر دی ہر خواہش پوری کرو۔ وہ بھی کوشش کرتے سن۔ ایک دن وہ کہنے لگا کہ میں نے ایک ہاتھی لیا کے دیو۔ انہیں ہاتھی حاضر کرتا، پھر کہنے لگا میں نے ایک مٹی دا مٹکا لیا کے دیو جنہوں سادہ زبان اندر کڑا کہندے، وہ نو بھی پیش کرتا۔ پھر کہندا ہے بھی اس ہاتھی نو اس مٹی دے مٹکے دے وچ داخل کر کے دیو۔ ہن سارے ملازمین سر پھڑ کے بہ گئے، نہ ایدی اے خواہش ملازمین پوری کر سکن، نہ ہی کوئی وڈے تو وڈا انجینئر کر سکے، نہ ہی بذات خود بادشاہ کر سکے۔ اتھوں پھر مثال چل پئی کہ ضرورتاں ماڑیاں دیاں بھی پوریاں ہو جاندیاں نے تے خواہشاں بادشاہاں دیاں بھی پوریاں نہیں ہوندیاں۔ عقل مند اور دانا بندہ ہی ہوئے جڑا اس زمین تے رہ کے صرف ضرورتاں پوریاں کرے۔ خواہشات کی تکمیل کی یہ جگہ ہی نہیں ہے، خواہشات کی تکمیل کی جگہ جنت ہے۔ لہم فیہا ما یشاؤون، جنت میں جو جنتی چاہیں گے وہی ہو جائے گا۔ جنتی کہے گا سونا جہا سیب ہوئے، کٹیا ہویا ہوئے، پلیٹ وچ رکھیا ہویا ہوئے، ہجے وہ اپنے دل وچ خواہشات دا ایک محل بنادا ہی ہوئے گا کہ سیب تڑی کے توی کے کٹی کے پلیٹ چ پے کے سامنے آ جائے گا۔ تو خواہشات دی جگہ جنت ہے، اتھے ساریاں پوریاں ہونیاں، ایتھے صرف ضرورتاں پوریاں کرنیاں۔ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن کریم اندر خواہشات دی تردید فرمائی، حتیٰ کہ اللہ نے نبیوں کو بھی منع کیا کہ اپنی خواہشات کی تکمیل کا سفر کبھی شروع نہ کرنا۔ لاہوریوں چند ایک مقامات ملاحظہ فرمائی، توجہ کیجئے، غور کیجئے۔ اور دور حاضر دا اے دور چل رہا ہے نا، بڑی مشقت دا، پریشانیاں دا دور۔ اس دور اندر کوئی تجزیہ نگار نیلے پیلے کوٹ پا کے کچھ کہہ رہا کچھ کہہ رہا کچھ کہہ رہا ہے، کوئی ہم سے پوچھے، ہم سے سنا ہوتا، ہم سے کہا ہوتا۔ اس دور میں اس قوم کا بہترین حل ہی یہی ہے کہ قوم نو درس دیتا جائے کہ ضرورتاں پوریاں کرنیاں نے تے خواہشاں پوریاں کرنیاں نہیں۔
لیکن یہ ہوے ساریاں واسطے، وچے بادشاہ تے وچے لیڈر تے وچے سرکاری، ساریاں واسطے، صرف اپنے واسطے نہ ہوئے بھی عوام جڑے نے وہ صرف ضرورتاں پوریاں کرن تے اسی تانوں کوہ کے خواہشاں پوریاں کیتی جائیے، انج نہیں ہونا چاہیے۔ توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ بہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے۔ میرا آقا سب تو اعلیٰ، سب تو شان سوایا ہے، جس نے جان دی بازی لا کے ہر تھاں حق پہنچایا ہے۔ او چلدا جاوے فرش دے آواز فلک تک بہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا آرائیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا۔ فرمایا میرے محبوب پیغمبر کیا کدی تسی انج دے بندے وال خیال کیتا ہے جڑا بندہ خواہشات نو اپنا رب بناوندا ہے، جڑا بندہ خواہشات نو اپنا الہ بناوندا ہے، جڑا بندہ خواہشات نو اپنا معبود بنا لیندا ہے۔ سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے زمانہ جاہلیت دے اندر کوئی مشرک تے کافر بندہ جدو سفر واسطے نکلدا نا تے ایک چنگا پتھر کو لب کے اپنے سامان اندر رکھ لیندا، کسی جگہ تے رکدا، پڑاؤ ڈالدا، اس پتھر نو سامنے رکھ کے او دی پوجا کردا، او دی عبادت کردا، او دی سامنے سجدہ کردا، پھر پتھر نو نال لے کے تے اگے روانہ ہو جاندا۔ رستے دے اندر جاندے اگر کوتے نالوں چنگا پتھر لب جاندا اونوں سٹ دیندا تے نویں نوں چک لیندا تے کہندا او نہیں تو میرا معبود ہے، او نہیں تو میرا رب ہے، او نہیں تو سجدے دے لائے گے۔ اگے جاندا اگے اودے نالوں کوئی چنگا پتھر نظر آندا، دل نوں سونا لگدا، کہندا پہلا نہیں تو میرا معبود ہے، یعنی جڑی شاید دل نو چنگی لگ گئی انہوں معبود بنا لیا، جدے تے من آ گیا انہوں اپنا رب بنا لیا۔ آرائیت من اتخذ الہہ ہواہ افانت تکون علیہ وکیلا۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر انج دے بندے دی ضمانت تسی بھی نہیں جے دے سکدے، انج دا بندہ
ایدہ کوئی دین ایمان نہیں، ایدی کوئی شریعت نہیں، ایدہ کوئی اعتبار نہیں، کیڑے ویڑے کدھر نو تر جائے، کیڑے ویڑے کدھر نو تر جائے۔ اللہ اللہ میں قربان جاواں، دوسرا مقام اللہ دے قرآن دا خالق کائنات فرما دینے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن سورہ صاد فرمایا یا داود انا جعلناک خلیفۃ فی الارض فاحکم بین الناس بالحق ولا تتبع الہوی فیضلک عن سبیل اللہ۔ فرمایا ہے ساڑھے داود پیغمبر انا جعلناک خلیفتن، اسی تانو دنیا تے خلیفہ بنایا ہے، حاکم بنایا ہے، چیف جسٹس بنایا ہے، تانو فیصلہ کرن والا بنایا ہے۔ فاحکم بین الناس بالحق، لوگاں دے درمیان فیصلہ میرٹ دے کرنا ہے، لوگاں دے درمیان فیصلہ عدل دے کرنا ہے۔ وَلَا تَتَّبِعِ الْهَوَىٰ، اے ساڑھے پیغمبر خواہشات دے مگر نہیں لگنا، خواہشات دی تکمیل دا پیچھا نہیں کرنا، خواہشات دے پیچھے نہیں چلنا۔ کیوں کس واسطے؟ فرمایا فَيُضِلَّكَ عَنْ سَبِيلِ اللَّهِ، خواہشات دی تکمیل کرنے والا بندہ سدھے رستے تو ہٹ جاندہ ہے، صراط مستقیم تو بڑک جاندہ ہے، کدی ادھر جاندہ ہے کدی ادھر جاندہ ہے، اللہ دا رستہ چھٹ جاندہ اس بندے دے کھولو جڑا بندہ اپنی خواہشات نو اپنا معبود بناندہ ہے۔ اللہ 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 تیسرا مقام اللہ دے قرآن دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا اللہ دا قرآن ہے۔ فرمایا فرائیتا من اتخذ الہہ ہواہ وَأَضَلَّهُ اللَّهُ عَلَى عِلْمٍ وَخَتَمَ عَلَى سَمْعِهِ وَقَلْبِهِ وَجَعَلَ عَلَى بَصَرِهِ غِشَاوَةً فَمَن يَهْدِيهِ مِن بَعْدِ اللَّهِ فَمَن يَهْدِيهِ مِن بَعْدِ اللَّهِ أَفَلَا تَذَكَّرُونَ۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا ہے میرے محبوب پیغمبر کیا کبھی آپ نے ایسے بندے کو دیکھا جس نے اپنی خواہشات کو اپنا معبود بنایا؟ لاہوریو یہ کوئی ضروری نہیں ہے بندہ کرشن کے بت کے سامنے جھکے، بندہ کالی دیوی کی مورتی کے سامنے جھکے، بندہ لال دیوی کی مورتی کو پوجے، بندہ کرشن کے بت کو سجدہ کرے، بندہ گرو گھنٹال کی مورتی کے آگے جھکے، بندہ کسی گرو نانک کے سٹیچو کی آگے جھکے۔ نا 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 حضرات تیزی وقار، کچھ بندوں نے اپنے دل میں ایک بت پال رکھا ہے، خواہشات کا بت، خواہشات کی تکمیل کی مورتی جس نے اپنے سینے میں بنا رکھی ہے، اور جیڑا او خواہشات دے بت دی پوجا کردہ ہے انجیے جمیں گرو گھنٹال دے بت دے سامنے جھکدا پیا ہے، جویں او پکا مشرک ہے ایویں اے بھی پکا مشرک ہے۔ انہیں اپنے دل اندر ایک معبود پاڑے ہے، اپنے دل اندر ایک بت پاڑے ہے۔
اللہ اللہ توجہ کرنا قدرات دے زی وقار غور کر دے جانا درا فرمایا وا ازل اللہ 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 فرمایا وا ازل بڑی بڑی گل ہے نا فرمایا وا ازل اللہ علی علم فرمایا میرے محبوب پیغمبر انج دے بندے نو اللہ پاک نے اپنے کاغذاں دے اندر گمراہ لکھ دیتا ہے ایک گمراہ ہو چکے آئے وَخَدَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ ایدیاں کنہ تے ٹھپے لگ گئے نے ایدے دل تے زلالت دی مور لگ گئی ہے ایدیاں کھان دی اگے خاشات دی تکمیل دا پردہ گیا ہے انہوں قرآن سنائی جاؤ سمجھ نہیں آندی انہوں حدیثاں بخائی جاؤ انہوں سمجھ نہیں آندی ایدے دل دی تمنا ہے وے کہ میں بس اپنیاں خاشاں پوریاں کر لما حضرت امام قرطبی رحمت اللہ علیہ اپنی کتاب اب تذکرہ دے اندر ایک مصر دے نوجوان دا واقعہ بیان فرما دینے مصر دا نوجوان خوبصورت بھی بڑا شکل بھی سونی آواز بھی سونی اور بڑا نیک تے سالے بندہ نمازاں پڑھان والا تقریباً 20 سال انہیں نمازاں تے ادانا کیاں مصر دی جامعہ مسجد دے اندر ایک دن مسجد دی چھت تے چڑھے آئے اذان کہن دی گرد نال سپیکراں دا تے دور کوئی نہیں اچھا چبوترا بنیا مسجد دی چھت تے اودے تے چڑھ کے اذان کہندا پیا ہے اذان کہندا پیا تے نال دا گھر عیسائیاں دا ہے عیسائیاں دے گھر وچ انہاں دی جوان بچی انج جناب سین اندر بیٹھی ہے اذان کہندیاں اودے تے نظر پے گئی ویکھدیاں نال اودے حسن دا غلام بن گیا ویکھدیاں نال اودے حسن دا اسیر ہو گیا اذان مکمل کیتی نیچے اتریا انہاں دے گھر چلا گیا دروازہ گٹ گٹایا دیکھی کہندا ہے میں تواڈی بیٹی نال نکاح کرنا چاہنا وا میں تواڈی بچی نال شادی کرنا چاہنا وا رشتہ لے کے آیا وا وہ کہندے نے اتنی ہو سکدا تو مسلمان ہے اسی عیسائیاں کیویں ممکن ہو سکدا ہے ہاں ایک رستہ موجود ہے اگر تو اسلام چھڑ دیویں تے اسی تینوں اپنی بیٹی دا نکاح دے سکنے ہاں تے کہندا ہے آلو پھڑو اسلام چھڈیا پیا جے میں ہن اسلام چھڑ دیتا لاہوریا کوئی بندے دا ایمان نہیں ہوندا لاہوریا کوئی یقین نہیں اس بندے دا کوئی ضمانت نہیں اس بندے دی جڑا بندہ خاشاب دے سفر دے مگر لگ جاندہ ہے کوئی پتہ نہیں دنے مسلمان ہے رات نو کافر ہو جائے وہی پتہ نہیں رات نو کافر ہے دنے کسی اور پاسے چلا جائے اس وقت جتے بندے دی کوئی گرنٹی نہیں کہندہ لو اسلام چھڑ دیتا ہے میں نو اپنی بیٹی دا نکاح دے دیو باقاعدہ جناب تاریخ مقرر ہو گئی فلاں دن تیرا نکاح ساڑی بچی دن لو جائے گا خوشیاں بیچ لگیا پھردا ہے خود دا پھردا تے بڑا راضی ہوندا پھردا ہے میں اپنے دل دی تمنا پوری کراں گا میں اپنے خواہشات دی تکمیل کراں گا حضرت امام قرطبی فرماندے نے مقام دی چھت تے کسے کام دی گرد نال چڑھیا ہے تے مقام دی چھت تو پیر پھسلیا ہے زمین تے آ گریا ہے گردیاں نال من کا ٹوٹ گیا تے جان نکل گئی ہے ادھر نمازاں بھی گئیاں نمازاں بھی گئیاں تے اداناں بھی گئیاں تے تہجداں بھی گئیاں تے لوگوں تر مراد بھی پوری نہ ہوئی اینو کہندے نے نہ ادھر کے رہے نہ ادھر کے کی کام نہ خدا ہی ملا نہ وصال صنم اللہ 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 فرمایا افرأیت من اتخذ الہہ ہواہ وأضلہ اللہ علی علم محبوبہ انج دے بندے تے غور کرو نہ جڑا خواہشات نو اپنا رب بنائے اس واسطے آؤ لاہوریو خواہشاں چھڑ دیو دل وچ تمناواں نہ کریا کرو تمناواں دی تکمیل کدی پوری نہیں کر دی ضرورت دیاں چیزاں دنیا تو لے کے جاؤ صرف ضرورت دی حد تک دنیا تے اللہ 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 میری گھر تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے
سینہ پاک میں نادرن والا اللہ دا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم افرأیت من اتخذ الہہ ہواہ وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون۔ خواہشات دی تکمیل دا سفر بند کرو۔ خواہشاں بھلا کدی پوریاں ہوندیاں نے؟ خواہشاں دی تکمیل جدو کسی بندے نو سزائے موت ہوندی ہے نا تے انہوں بھی پوچھتے ہیں بھائی کوئی تیری آخری خواہش ہے تے دس کی مانا؟ مردہ پیائے پر خواہشاں مکیاں، خواہشاں نہیں مکیاں۔ انجی سمجھ لو جڑے بندے خواہشات دا پار اپنی کندیاں تے سر تے لد لیندے نے نا، انہاں دی مثال انجی ہے ایتھوں بندہ حج کرن جائے عمرہ کرن جائے نا تے جڑے بندے ضرورت دا سامان لے کے آندے نے، عمرہ کیتا حج کیتا تھوڑا جا زمزم لیا کھجوراں لیاں آرام نال آ گئے تے جڑے بندے اتھے آدیاں خواہشاں پوریاں کردے نے، میں اپنی بیوی لی بھی کچھ لے جاواں، میں اپنے بچیاں لی بھی کچھ لے جاواں، میں نال دے گوانڈیاں لی بھی کچھ لے جاواں، میں فلانے رشتہ داراں لی بھی کچھ لے جاواں۔ او لے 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 کے 5-7 بیگ بھر لیندے نے تے پھر ایک سر تے بیگ، ایک موڈیاں تے بیگ، ایک پیچھے بیگ تے پھر جدو ایئرپورٹ تے گئے ایئرپورٹ والیاں ڈک لیا، انہاں آکھیا بھائی تیرے کول وزن زیادہ ہے اسی تے تینوں اگے نہیں لنگھن دینا، پھر منتاں کردا ہے اینو کہندا یار میرا بیگ ننگا دے، کدی اونوں رشوت لاندا ہے 2-4 ریال میرے کولوں لے لے، 2-4 پاؤنڈ ود لے لے تے جان دے حضرات ذی وقار یہی عالم ہوگا اس انسان کا جو خواہشات کا بوجھ اپنے کندھوں اور سر پہ لدا ہوا میدان محشر میں پہنچے گا۔ ایک ایک خواہشات کا اللہ کی عدالت میں حساب دینا پڑے گا تے جن نے صرف ضرورتاں پوریاں کیتیاں نے وہ انج جائے گا، انج جنت دا بورڈنگ کارڈ ہاتھ وچ پھڑ کے حوض کوثر تو ہندا ہویا سیدھا جنت الفردوس اندر چلا جائے گا۔ اللہ سانو جنت عطا فرمائے۔ جی آمین آکھو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا اس وقت آؤ میرے محترم دائیو تکمیل خواہاں اے بھی نہیں بھی خواہشاں کرنیاں نہیں چاہی دیاں، گندیاں تے کرنیاں نہیں چاہی دیاں تے چنگیاں کر لڑیاں چاہی دیاں نے، لیکن چنگیاں خواہشاں دی تکمیل اللہ تے سٹ دینی چاہی دی۔ یا اللہ میں حج کرنا چاہنا ہے پر کرانا تو ہی ہے، کرانا یا اللہ میں عمرہ کرنا چاہنا پر کرانا تو ہی ہے، اللہ میں فلاں کار تیرا بنانا چاہنا پر بنانا تو ہی ہے۔ اے نہیں حج میں کراں گا ٹھگی ماراں گا پیسے لٹاں گا، ہر سال حج بھی کردہ ہے ٹھگیاں بھی لاندہ ہے، ہر سال عمرہ بھی کردہ ہے، زمینہ بھی ہڑپ کردہ ہے، ہر سال حج بھی کردہ ہے، لوگاں دا مال بھی کھاندہ ہے، اور کھو کے کھایاں رج نہیں ہوندہ، ننگا پنڈا کج نہیں ہوندہ، اور کھو کے کھایاں رج نہیں ہوندہ، ننگا پنڈا کج نہیں ہوندہ، اور جے حق دبا کے حج نو جائیے پینڈا ہوندہ ہے حج نہیں ہوندہ۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا درا میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے سنو کائنات دے لوگو دنیا والے ہو، ایک دن اللہ دے پیغمبر نے ایک سکیر فٹ اندر ڈبا بنایا، چورس ڈبا اللہ دے پیغمبر نے بنایا، وہ دے اندر میرے پیغمبر نے نکیاں نکیاں لکیراں لگائیاں اور کچھ لکیراں اللہ دے پیغمبر نے بڑیاں لگائیاں، اتنیاں بڑیاں کس ڈبے دے بارڈر تو باہر جان لگ پئیاں۔ میرے آقا فرمایا
फरमाते ने मेरे सहाबा इधर वेखो ए जिहड़ा डब्बा बने होए ना इंसान दी जिंदगी दा सफर है किसी दा 60 साल दा किसी दा 70 साल दा किसी दा 90 साल दा ते किसी दा 100 साल दा अल्लाह अल्लाह ते है जिहड़े बार्डर ने इंसान दी मौत है ते है जिहड़ी विच निक्कियां निक्कियां लकीरां में बनाईयां फरमाया इंसान दी जिंदगी दे दुख ने इंसान दी जिंदगी दियां परेशानियां ने जड़ियां बंदे उत्तियां दियां रहिंदियां ने कदी कोई दुख आया कदी कोई दुख आया हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह फरमाते ने इंसान भी किड्डा अजीब है पहले चाहता है सेहत लभ जाए सेहत आ जाती है फिर कहता है पैसा लभ जाए फिर पैसा इन्ना कमांदा है कि कमान विच सेहत चली जाती है फिर कहता है हुण पैसा लग जाए तो सेहत आ जाए फिर पैसा टुर जाता सेहत आ जाती है फिर कहता हुण पैसा होना चाहिए फिर पैसा कमांदा सेहत चली जाती है सारी जिंदगी च दौड़ चलती रहती इंसान दे नबी पाक फरमाते ने निक्कियां निक्कियां लकीरां इंसान दी जिंदगी दियां परेशानियां ते जड़ियां वड्डियां वड्डियां लकीरां बार्डर तो बाहर जा रही आका फरमाते ने इंसान दियां तमन्नावां ने इंसान दियां आरज़ुआं ने यानी बंदा मर जाता है तमन्नावां पूरियां नहीं होंदियां ख्वाहिशां ते तमन्नावां पूरियां नहीं होंदियां इस वास्ते लखौरिया तमन्नावां करनियां ही नहीं चाहिदियां बुरियां ख्वाहिशां करनियां ही नहीं चाहिदियां अल्लाह पाक फरमाते ने कुरान पाक अंदर फरमाया पा अम्मा मन खाफा मकाम रब्बिही व नखन नफ्सा अनिल हवा व इन्नल जन्नत हियल मअवा फरमाया कायनात दे लोगो जड़ा बंदा अल्लाह दे हुजूर खड़ा होन तो डर गया और जिस बंदे ने अपनी ख्वाहिशात नू काबू अंदर रख लिया फरमाया बंदा रब दी जन्नत दे ठिकाने दे अंदर जाएगा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा तवज्जो करना सैयदना हजरत यूसुफ अलैहिस्सलाम अल्लाह दे बरगुज़ीदा पैगंबर इत्थे को बंदा मालदार होवे ना वो कहंदा मेरे कोल पैसा है मैं क्यों ना तमन्नावां पूरियां करा भुखा मरदा वां ते होर गल है हुण ते मेरियां तिजोरियां भरियां पईयां ने हुण ते मैं हर ख्वाहिश पूरी करांगा हुण ते मैं हर कंजरी नूं अपने डेरे ते बुलावांगा ना ना दोस्ता कोई जरूरी नहीं बंदा मालदार होवे ते बंदा गंदियां पूरियां करन तुर जाए सैयदना हज़रत यूसुफ अलैहिस्सलाम वक्त दे बादशाह वक्त दे प्राइम मिनिस्टर मिस्र दे प्राइम मिनिस्टर जनाब दे यूसुफ अलैहिस्सलाम मिस्र अंदर कैद पै गया है खान नू कुछ नहीं लभदा खान नू आटा कोई नहीं खान नू गंदम कोई नहीं अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा जनाब दे यूसुफ पैगंबर ने गंदम पहले तो स्टॉक की हुई है गल्ला पहले तो स्टॉक की खोया है ऐलान कर दिता है लोग आ जाओ ना साडे कोलों गल्ला लै लो असीं तुहानू गल्ला देंगे ना लोग दूर दराज तो चल के जनाब यूसुफ पैगंबर कोल आंदे ने और गल्ला लैके जाते पे ने लेकिन लखौरिया है गल दिल दियां तख्तियां ते लेके लै जा परदे जंदर आने वालियो मेरियो माओ बहनों जिवें पुराने जमाने के अंदर मामा भैणा अपने पैसे अपने पल्ले नाल बन लैंदियां सन अज मेरा पैगाम अपने पल्ले नाल बन के लै जा जनाब दे यूसुफ पैगंबर अद्धी रोटी सुबह खांदे ने ते अद्धी रोटी शाम खांदे ने पुछण वालियां पुछिया यूसुफ पैगंबर अद्धी रोटी सुबह क्यों खांदे जे अद्धी रोटी शाम क्यों खांदे जे अद्धी नाल ते बंदे दा रज नहीं बनदा ते जनाब दे यूसुफ फरमांदे ने मैं अद्धी रोटी तां खाना वा मैनू भुख लगेगी ते मैनू भुखे याद आणगे मैनू भुख लगेगी मैनू पता लगेगा जदों किसी नू भुख लगी होवे ते ओदे दिल ते की गुजरदी है जदों किसी गरीब दे बच्चे नू भुख लगी होई होवे ते ओदे घर विच आटा ना होवे ओदे दिल ते की गुजरदी है जदों किसी माड़े दे घर विच खाण नू रोटी ना होवे ते घर दे अंदर दाना ना होवे उस माड़े दे दिल ते की गुजरदी है ओ यारो जिस टेबल ते 5-5 डिशां पईयां होवन उन्हां नू की पता
پتہ ہے بھکھیاں دے درد دا جنہ ایک ایک ٹائم اندر 20 ڈشاں اپنے سامنے ویکھنیاں نے انہاں نوں کی پتہ ہے بھکھیاں دے درد دا انہاں نوں کی پتہ ہے کتار وچ کھلون والیاں بنت حوا دا انہاں نوں کی پتہ ہے نا سفید بابیاں دا جڑے لین وچ کھلو کے آٹے لئی ترسدے نظر آندے نے بھکھیاں دا پتہ انہاں نوں لگدا ہے جنوں بھوک لگی ہوئی ہوے فرمایا میں تاں ادھی روٹی کھانا وا یوسف پیغمبر نوں بھوک لگے گی تے بھوکے یاد رہن گے بھکھیاں دا فکر کرن گے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دعا کرنا جتھے صدیق اکبر لیٹے نے اللہ تھے کروڑا رحمتاں نزول فرمائے یقیناً اتھے رحمتاں وسدیاں پیاں نے کیونکہ ٹکڑا ہی جنت دا ٹکڑا ہے اللہ اللہ وا صدیق تینوں کتھے کتھے یاد کریے اللہ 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 میں قربان جاواں کتنا بلند مقام ہے پایا صدیق نے اتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی کے ساتھ لگا یا صدیق نے تن من و دن اولاد بیواری حضور پر زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے اللہ اللہ توجہ کرنا درا جناب صدیق اکبر رضی اللہ عنہ مسند خلافت آئے وقت دے حاکم تے بادشاہ بن گئے صبح دا ٹائم ہے جناب صدیق اکبر نے اپنا کپڑا چکیا ہے تے بازار اندر بیچن ٹر گئے نے اللہ اللہ میں قربان جاواں مدینے دے لوگ ویکھ کے حیران ہوندے پے نے ساڈا بادشاہ تے خلیفہ دے کپڑے جناب اللہ اپنے کپڑے پیا بیچدا ہے نا تجارت یا کردا ہے پیچھوں جناب صحابہ آئے انہاں کا صدیق جی کی پہ کر دیو ادھر لوگ تواڈے کول اپنے فیصلے لے کے آن گے ادھر تسی بازار نکلے ہو گے اپنی تجارت واسطے فرمایا ہن گھر دی دال روٹی تے کمانی ہے نا اپنے بچیاں دا آٹا دانا تے کمانا ہے نا مجلس شورا بہ گئی مجلس شورا دی اندر پاس کیتا گیا کی کرنا چاہیے ہے آگے کرنا ہی چاہیے ہے حضرت صدیق اکبر اج تو بعد کوئی کام نہیں کرنگے اے ریاست دے کام کریا کرنگے اور ریاست دی طرف انہاں دا وظیفہ مقرر ہو جائے گا مجلس شورا اندر گالتے ہوندی پئی ہے کتنا وظیفہ صدیق اکبر دا مقرر کرنا چاہیے ہے اللہ دی مینوں قسم ہے اے زمین ترس گئی جدے بادشاہاں کولو او یارو ادھی رات دا وقت پیا ہوندا ہے اللہ دے گھر بیٹھیاں دعا کرو نا اللہ کو سانو صدیق جی حکمران عطا فرما دے وے اللہ کو فاروق جی حکمران عطا فرما دے وے فرمایا جناب صدیق اکبر نے اگر تسی میرا وظیفہ مقرر کرنا چاہتے ہو نا تے اینا کر دیو جنہ مدینے دے کسے مزدور دا وظیفہ ہے جنہ مدینے دے کسی ماڑے بندے دا وظیفہ ہے تاکہ مینوں پتہ لگے ماڑیاں بندیاں دے حالات کیویں دے ہوندے نے اللہ اللہ میں قربان جاواں فرمایا با اما من خاف مقام ربہ ونہى النفس عن الہوى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ جنت ٹھکانا انہاں لوگاں دا جنہاں لوگاں نے دنیا تے اپنی صرف ضرورتاں پوریاں کیتیاں ویر جی کئی بندے دنیا تو ہو کے گئے پر کچھ نہ لے کے گئے دنیا تو گئے پر کچھ نہ لے کے گئے دنیا تے رہ کے گئے پر کچھ نہ لے کے گئے سب کچھ ایتھے چھڑ کے چلے گئے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کا دور خلافت ہے آپ نے اپنے دور میں شام کا گورنر بنایا سیدنا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ کو ماشاءاللہ تکبیر تکبیر
خطیب پاکستان جانشین یزدانی جناب حضرت مولانا قاری حنیف الربانی حافظہ اللہ تعالی تشریف لے آئے. دعا کر اللہ پاک قاری صاحب نو صحت والی، تندرستی والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے. توجہ رکھنا، میں انشاءاللہ خیال کرانگا اور جلد اپنی گفتگو نو ختم کرانگا تاکہ جتنی دیر میں بیٹھا ہوں دیر تک انہوں نے بیٹھنا نہ پے. اللہ اللہ توجہ کرنا ذرا. سیدنا حضرت فاروق اعظم کا دور ہے، شام کے گورنر بنے سیدنا حضرت ابو عبیدہ بن جراح. شام کا صوبہ کتنا بڑا صوبہ تھا. آج اکیلے شام میں 4 ملک ہیں. شام ہے، اردن ہے، لبنان ہے، فلسطین ہے. آج اکیلے شام کے 4 ملک ہیں. اس دور میں یہ ایک صوبہ تھا. اندازہ کیجئے کتنا بڑا صوبہ ہوگا. اور اتنے بڑے صوبے کا مالک اور گورنر ابو عبیدہ بن جراح تھا. کیا شان. ایتھے تے ساڈے کولوں زکات کمیٹی دا ممبر ہی نہیں سنبھالیا جاندا تے اندازہ کرو نا ایڈے بڑے صوبے دا مالک. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا. سیدنا حضرت عمر رضی اللہ تعالی دی عادت مبارکہ آپ اپنے گورنرانو چیک کر درندے پتہ رکھ دے. سیدنا حضرت عمر رضی اللہ تعالی نے پیغام بھیجیا، اے ابو عبیدہ بن جراح میں شام دا دورہ کرنا چاہنا. دورہ کیتا تے نال فرمایا، اے ابو عبیدہ بن جراح میں تیرا مکان ویکھنا چاہنا، گھر ویکھنا چاہنا وا. اللہ اللہ تے جدو سیدنا حضرت ابو عبیدہ بن جراح جناب عمر نے آکھیا تے جناب ابو عبیدہ کہندے نہیں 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 عمر جی میرا مکان تسی نہ ویکھیا جے، میں تانوں اپنا مکان وکھانا نہیں چاہندا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دل اندر شک پیدا ہویا، مکان وکھانا نہیں چاہندے ایدا مطلب ہے کو بڑا بڑا مکان پایا ہوئے گا. اتنے بڑے صوبے دا جو گورنر ہے وہ بڑا بڑا محل پایا ہوئے گا نا، تاں مینوں وکھانا نہیں چاہندے. اور میں نہیں میں تیرا ضرور مکان ویکھنا ہے، میں کل ضرور تیرا مکان ویکھنا ہے. فرمایا عمر جی امیر عمر جی یہ کام نہ کرو، میرا مکان نہ ویکھو، کوئی ضرورت نہیں تن مکان ویکھن دے. حضرت عمر جلالی طبیعت آدمی فرمایا نہیں نہیں میں کل ضرور تیرا مکان دیکھاں گا. حضرت ابو عبیدہ بن جراح خاموش ہو گئے. اگلا دن آیا، ہاں بھی کتھے تیرا مکان؟ جی میرا مکان دمشق اندر. دمشق اندر دمشق نو صوبے دا سب تو امیر شہر، سب تو بڑا تے سب تو امیر شہر دمشق. اللہ اللہ ہور گل شک ترا پاک اندر بدلیا. اتنے بڑے صوبہ اور اتنے بڑے صوبے دے اتنے بڑے شہر اندر مکان جڑا جناب شہر سب تو امیر شہر ہے. ایدہ مطلب ہے لگتا ہے کو بڑی بڑی کوٹھی دے مخال پایا ہویا ہے. اللہ اللہ میں قربان جاواں. حضرت ابو عبیدہ بن جراح کے اگے امیر عمر پیچھے پیچھے دمشق دے بازار اندر داخل ہو گئے نے. جی چلتے چلے جا رہے نے، چلتے چلے جا رہے نے. حضرات تیزی وقار سفر طے ہوندا جا رہا ہے. اندازہ کرنا ذرا توجہ دے نال. حضرات تیزی وقار اج اسی خواہشات دی تکمیل دے مگر پے ہویاں. ماریاں دے بچیاں نو روٹی کھان نہیں لبدی، امیراں دا بچہ دے چج نال بولن نہیں لگدا. چھتر جڈے موبائل دی ڈیمانڈ کردا ہے تے ڈیمانڈ دے مطابق انہوں موبائل بھی لے کے دتا جاندا ہے. پھر موبائل دے نشے دے اندر نہ ماں دی عزت کردا ہے، نہ باپ دا احترام کردا ہے، نہ بھراواں دا قدر کردا ہے، نہ بہناں دی عزت نو سمجھدا ہے. حضرات دی وقار انہاں خواہشاں نے پھڑ کے اولاداں تباہ کر دتیاں. خواہشات دے ثبوت نے ساڈے ایمان برباد کر دیتے. خواہشات دے ثبوت نے ساڈیاں نمازاں تباہ کر کے رکھ دیتیاں. پیر جی ضرورت سمر دیے اج پتہ نہیں کنے کنے بندے خواہشات دے سفر وچ برباد ہو گئے. ایک جو نیوز کی رپورٹ میرے موبائل میں اب بھی موجود ہے. ایک لڑکی ہے، انہیں ایک لڑکے دے نال عشق لڑایا ہویا ہے. باپ منع کردا ہے
روکدا ہے بیٹا نہ پتر انج نہ کریا کر بیٹا یہ کام ٹھیک نہیں پہلے آرام نال سمجھایا پھر باپ نے تھوڑا دبکے نال سمجھایا خبردار بیٹا میں برداشت نہیں کرانگا انہیں کی کیتا ہے رات دی طریقی جمدر گھر وچ پسٹل موجود ہے انہیں پسٹل چکیا ہے تے گولی ڈال کے تے ستے پہ باپ نو فیر مار کے مار چھڑیا ہے اپنے خواہشات دی تکمیل دے پیچھے انہیں اپنے باپ دا خون کر دیتا ہے حضرات دی بکار ساڑی نوی نسل کی درجان دی پئی ہے تباہ و برباد ہون دے دہانے تے اللہ باپ مار دیتا اس کمڑی نو کون سمجھائے کہ باپ دا مقام کتنا بلند ہے اس کمڑی نو کون دسے ماں باپ دا رتبہ اللہ پاک نے کتنا اونچا بنایا ہے باپ سیرام دے میاں تاج نے خندے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالے اللہ میں قربان جاما حضرت ابو عبیدہ بن جراح کی اگے امیر عمر پیچھے پیچھے دمشق دا بازار لنگے نے تے دمشق دے بازار تو بعد ایک کچا کانیاں دی کٹی دا بڑیا مکان آ گیا حضرت ابو عبیدہ بن جراح دے دروازے تے کھڑے ہو کے فرماندے نے عمر جی اے میرا مکان ہے اے میرا مکان ہے اے میرا مکان ہے حضرت عمر حیران رہ گئے دروازہ کھولے آتے اندر چلے گئے کوئی سادو سامان نہیں کوئی ویچ پانڈا ٹھکر نہیں کوئی جناب ویچ جدی گل نظر نہیں آندے پے لکڑی دا ایک پیالہ دی کر کے چھت وچوں نکالیا فرمایا عمر جی کھا بھی اے دے وچ لینے تے پی بھی اے دے وچ لینے اے مصلی نماز پڑھ لینے جدوں نیند آ جاندی ہے تے دے تے لیٹ جانے حضرت عمر رضی اللہ خدام دی آنکھاں چوں جو نکل آئے جناب صدی جناب عمر فاروق رون لگ پے اور فرماتے نے ابو عبیدہ آج میں نو اللہ دے نبی دیو حدیث یاد آئی ہے کہ نبی پاک نے فرمایا سی میری امت دامین ویکھنا ہے تے ابو عبیدہ بن جراح نو ویکھ لو میری امت دامین ابو عبیدہ بن جراح ہے واقعی تسی امت دی امین ہو ایڈے وڈے صوبے چ رہ کے تسی کچھ نہیں بنایا تسی صرف اپنی ضرورتاں پوریاں کیتیاں حضرات دے زیبکار اسی کیوں اپنی خواہشات دی تکمیل دے پیچھے اپنا ایمان برباد پہ کرنے سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ ایک دن جناب لوگاں اندر روٹیاں تقسیم کر دینے تے نالے روندے پہنے صحیح البخاری ہے روندے پہنے تے نالے فرما دینے لوگوں اے روٹی اللہ دے پیغمبر نے کدی دو ٹائم راج کے کھادی کوئی نہیں جنہی آج میں تو آڈے اندر تقسیم پیا کرنا وا کی پتہ لگا خواہشات نہیں صرف ضروریات صرف ضروریات نو پورا کرو نا اللہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے بے نام ور بے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے مٹے نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی نا جوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھ سے دن ہے رہوں سب سے اعلیٰ ہو زینت نرالی تو فیشن نرالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں
ڈالا جگہ جی لگانے یہ دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم افرأیت من اتخذ الہہ ہواہ وأضلہ اللہ علی علم وختم علی سمعہ وقلبہ وجعل علی بصرہ غشاوہ فمن يغديه من بعد الله أفلا تذكرون۔ کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر، دیکھوں تو دیکھیں جاؤں برابر اللہ اکبر اللہ اکبر۔ حیرت سے خود کو کبھی دیکھتا ہوں اور کبھی دیکھتا ہوں میں حرم کو، لایا کہاں مجھ کو میرا مقدر اللہ اکبر اللہ اکبر۔ کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر۔ اس مسجد دی اور جلسے دی انتظامیہ نے میرے نوٹس اندر یہ بات لے آندی ہے، ایک ایتھوں دا ہی جماعتی ساتھی جڑا بہت ہی زیادہ حالات دی پھیٹ اندر بہت زیادہ مقروض اور بہت زیادہ پریشان ہے، حد تو زیادہ۔ تانوں پتہ ہے کہ حالات ایسے نے کہ بڑے بڑے لوگ جڑے بیچارے سر چک کے کسی نال گل بھی نہیں کر سکتے، تے انہاں مینوں بڑے درد دل نال گل کیتی ہے، تے میں چاہنا کہ چلو اس بھائی دا کچھ بھلا ہو جائے، جتنے بھی جدے کول جتنی گنجائش ہے اس بھائی واسطے جتنا بھی کوئی اے میں کوئی پابندی نہیں لگاندا، جدے کول جتنی گنجائش ہے نا وہ اس بھائی واسطے تامن کر لو، اللہ پاک برکت عطا فرمائے، جڑا جنہ کرنا چاہتا۔ آؤ ماشاءاللہ، کوئی ضروری نہیں ہے بھی یہ نہیں کرو،